حضرات تو میں بات عرض کر رہا میرا امام کربلا دی سرزمین تے آیا یہی گل کرنا سا نا پیا اے بھائی دے ہون تو پہلوں میں میرا امام جڑے ویلے کربلا دی سرزمین تے آیا ایک ایک کر کے سارے قربان ہوندے آئے آخر میرے امام دی واری آئی توجہ میرے ول رکھنی یار بڑی مہربانی تھوڑی میرے امام دی واری آئی امام تنہا جناب کربلا دی سرزمین تے کھڑے نے میرے امام نے تلوار کڈی مدینہ پاک وال ویکھیا پاک بی بی خیمیاں دے اندر کھڑی ہے انہیں ویکھیا میرا ویر بار بار اے خیمیاں وال نہیں مدینہ پاک وال ویکھ رہا ہے پاک بی بی نے سیدہ زینب نے آواز ماری پائی جان ذرا خیمیاں میں چاؤنا میرا امام خیمیاں میں گیا آکھیا پہنا کی گلے آکھیا ویرا بار بار مدینہ پاک وال پہ ویکھ دیو کدرے ایک خیال تے نہیں آیا کدرے ایک خیال تے نہیں آیا کہ علی اکبر گیا او دی ماں نے تیار کیتا اونا محمد گئے اونا دی ماں نے تیار کیتا علی اصغر گیا او دی ماں نے تیار کیتا قاسم گیا او دی ماں نے تیار کیتا ہن میرے ویر دیواری آئی ہے کوئی تیار کرنے والا نہیں رہ گیا آکھیا بھائی جان ذرا خیمے میں چاؤنا میرے امام آئے آکھیا ویرا کی ہویا جے ماں کوئی نہیں اے بہن زینب تے ہے نا سیدہ زینب نے جناب گٹھڑی وچوں آپ نے جناب کنگا کڈیا میرے امام دیاں زلفاں سواریاں داڑھی سواری سیدہ نالے امام دی داڑھی سوار دیاں نے نالے روندیاں نے میرے امام نے فرمایا پہنا کیوں پئی رونی ہے پتر ٹر گئے نی تاں رونی ہے پرا ٹر گئے نی اے تاں رونی ہے آکھیا پہنا کیوں پئی رونی ہے سیدہ زینب نے عرض کیتی بھائی جان نہ پترا دا غم میں نہ پراواں دا غم میں تے تیرا حوصلہ ویکھ کے رونیاں پئی کائنات دے اندر بڑے بڑے ویر آن کے پر میرے حسین دیا حوصلے والا کوئی نہیں آئے میرے حسین دیا حوصلے والا کوئی نہیں آئے گا پاک بی بی نے گٹھڑی نو کھولیا وچوں نانا جان دا امامہ کڈیا میرے امام دے سر تے رکھیا امام دے ہاتھ وچ بابے دی تلوار پکڑائی تے کنڈ وچ ماں سیدہ زہرا دا چادر نو بنیا جڑے ویلے میرے امام دی نظر ماں دی چادر تے پئی میرے امام نے ماں دی چادر نو اکھاں دے نال لایا میرے امام دیاں اکھاں دے بن ٹوٹ گئے آکھیا اماں ایک واری ذرا کربلا وچ آ کے ویکھ تیرے بابے دی امت نے حسین
دل دا باغ کیویں اجاڑیا ذرا کربلا وچ آ کے میرا امام سارے انو سلام کہہ کے خیمے وچوں باہر نکلے میرا امام سواری تے بیٹھا سواری چل دی نہیں فرمایا نہیں سواری ہے علی اکبر لے گئی ہے قاسم لے گئی ہے اونو محمد لے گئی ہے عباس لے گئی ہے ان میری سواری آئی ہے تے ٹر دی کیوں نہیں سواری بول کے آندی آقا حسین ذرا پچھے ویکھو میرے امام نے ویکھیا 7 سال دی میرے امام دی تھی سر تو لے کے پیرا تک پردے وچ کھلوتی ہے ہاتھ جوڑے ہوئے نے یارو تسی میں بھی تیاں والے تے میرے امام نے تیلوں میں کیا امام سواری تو تھلے آ گئے انج کر کے پاواں کھولیاں تینوں لال لایا اللہ دی قسمیں آج پیو کدرے کروں نکلن لگے تی مگروں آواز مار لے وہ پیر رک جاندے نے قدم رک جاندے نے پر صدقے جا ایئرپورٹ تے کئی وار منظر ویکھیے جدوں اعلان ہوندا ہے جہاز تیار ہے میں تیاں بیوش ہوندیاں ویکھیاں نے حالانکہ او تیاں جان دیاں نے 6 مہینے بعد اللہ خیر رکھی تے واپس آ جائے گا پر سکینہ بی بی جان دیئے او جیڑا جاندے پیا او دی لاش آ رہی ہے او تیاں لئی پردیس وے بابل تے پترائیں لئی جگیراں چپ کر رہنا تے منہ کجلا کہنا تے یارو تیاں دیاں تقدیراں میرا امام کربلا دی مٹی تے بہ گیا پاک بی بی سکینہ کول بہ گئی آندی بابا 6 مہینے آدھا علی اصغر گیا ہے میں نہیں بولی میرا ویر میرے لانے دی تصویر علی اکبر گیا ہے میں نہیں بولی بابا نہ روٹی منگنی نہ پانی منگنی بس ایک گل پوچھنی ہے میرے امام نے فرمایا سکینہ کیڑی گل ہے آکیا بابا جدو رات پیندی ہے میں تواڈے سینے تے سر رکھ کے آرام کرنی پر بابا جدو تیری سواری خالی آ جائے گی پھر سکینہ کدے سینے تے تیرے رکھے آگیا بابا آگیا بابا جدو تواڈی سواری خالی آ جائے پھر سکینہ کدے سینے تے سر رکھے گی او تیاں والیو ذرا غور کریا جے میرا امام کربلا دی ریت تے لیٹ گیا فرمایا سکینہ آ جا آج آخری وار بابے دے سینے تے سر رکھ لے سیدہ پاک بی بی نے سر رکھیا آنکھ لگ گئی سکون آیا ترے دیہڑیاں
دی پکی پانی سیدہ دی 60 سال دی ابے دی سینے دی آئی اکھ لگ گئی ادھر یزیدی آوازہ پہ مار دینے میرے امام نے خیمیاں دے وچ سیدہ زینب نو اشارہ کیتا پہنا آ جا اس سکینہ نو خیمیاں وچ لے جا میں کربلا ول جاواں سیدہ زینب نے اٹھا کے خیمے وال چلیا میرا امام کربلا وال چلیا پاک بی بی سکینہ دی آنکھ کھل گئی دائیں بائیں ویکھیا پپی اماں میرا بابا کدھر گیا ہے شالاتیاں دے پیو نہ مرن اوے دلاتیاں دے پیو ٹر جان کراں دے بوئے بند ہو جاندے نے سیدہ سکینہ نے آکیا پپی اماں میرا بابا کدھر گیا ہے فرمایا تیے او کربلا ول پیا جاندے سکینہ رو کے آندیاں نے پپی اماں ایک گل تے دس او جڑا کربلا ول پیا جاندے اے تیرا کی لگدے آکیا تیے میرا ویر تیرا بابا آکیا پپی خدا دا واسطہ پھر تے کلو جا تو آخری بار اپنا ویر ویکھ لے میں آخری بار اپنا بابا ویکھ لواں تینوں تھوڑی دیر تو بعد اے ویر نہیں لبنا ملو پیو نہیں لبنا آگیا تینوں ویر نہیں لبنا ملو بابا نہیں لبنا اے جملہ سنو گے پتھر دی آنکھ دا میں ذمہ وار نہیں اوے غم حسین رکھن والا تڑپ جائے گا سیدہ سکینہ نے ہاتھ چھڑایا کربلا ول دوڑن لگیاں سیدہ زینب نے فرمایا تیے کدھر چلنی ہے آکیا پپی کائنات نے اے منظر بڑی واری ویکھے آئے گا کہ پیو اپنی آتیاں توڑ دینے پہ آج آسمان پہلی بار اے منظر ویکھے گا آج تی اپنا پیو پہ توڑ دی آج بیٹی اپنا باپ پہ توڑ دیئے آج ایوی منظر ویکھے گا میرے امام جڑے ویلے چل دیا امام زین العابدین دے خیمے چاہے پتر بخار نل پیا تپ دے امام نے اٹھا کے سر جھولی وچ رکھیا فرمایا بیٹا اکھاں کھول میں تیرا باپ آیا زین العابدین نے اکھاں کھولیاں ابا جی علی اکبر اور محمد قاسم عباس اے نظر نہیں آ رہے ابا جان علی اصغر دے پنگوڑے جھولن دی آواز نہیں آ رہی فرمایا بیٹا سارے نانے دے دین تو قربان ہو گئے نے سیخائیں اتے اے مکھن پکونا تے ڈاڈا اوکھا کمے او پچڑے دیکھے اوے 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 تین بچونا تے سخی اسے میرے امام نے فرمایا بیٹا سارے چلے گئے نے ادھر میرے وال تھوڑا جب دیکھو گے امام زین العابدین نے ایک
ہاتھ زمین تے رکھیا ایک بابے دے موڈے دا سہارا لیا اوے زین العابدین کدھر چلیں بابا ہن میری واری ہے فرمایا بہ جاؤ واریاں مک گئیاں نے بابا تے میں بابا جان حشر دے میدان دے اندر جدوں علی اکبر اپنے زخم وکھائے گا عباس کٹے بازو وکھان گے علی اصغر 6 مہینے دا حلق وچ تیر دا نشان وکھائے گا بابا نانا جی نے پوچھ لیا کہ تو کیڑا نشان لے آیا ہے تے میں کی آکھاں گا فرمایا بیٹا کوئی تلواراں دے کوئی تیراں دے کوئی پرچھیاں دے نشان وکھائے گا تو بھی اگے ہو جائیں آکھی نانا کوئی تلواراں دے نشان لے آئے میں 8 کڑیاں تے بیڑیاں دے میں نشان لے آیا آکی نانا جان او دین تے پیرا دیں دے رہنے میں تواڈیاں تیاں تے پیرا دیں دا رہا میں تواڈے بچیاں تے پیرا میرے امام نے پتر نو آخری وار پیار کیتا فرمایا بیٹا دھیان رکھی پردے داراں دا میں جا رہا بیٹا میں گردن جھکائی نہیں سینہ تان کے کھڑا رہا میرے امام کربلا دی سرزمین تے گئے جڑے ویلے جا کے فرمایا یزیدیوں میں کون ہاں انہاں کیا حسین دا پتر ہیں فرمایا میں کون ہاں انہاں کیا نبی دا نواس ہیں فرمایا مینوں جان دیو جی جاننے ہاں تو فرمایا پھر میرے خون دے نال اپنے ہاتھ رنگین نہ کرو ایک آواز آئی حسین اے تقریران دا ٹائم نہیں جنگ وقت تیار ہو میرے امام دی میان وچوں تلوار آئی ہے علی دے لال دی تلوار جڑے بلے حرکت وچ آئی ہے یزیدیاں دے سر گاجر تے مولی دی طرح کٹ کے کربلا دی ریت تے بکھر گئے ایک آواز آئی اینو 3 دیاڑیاں دا بھکھا پیاسا نہ سمجھیا جے اے دیاں رگاں دے اندر شیر خدا دا خون دے اندر لعاب دہن مصطفیٰ دا یسرے اے دے تے کیرا پالا میرے امام تے کھیرا پہ گیا تیر آئے برچھی آئے امام زین العابدین نو کسی نے بعد پوچھیا تیرے بابے نو زخم کتنے آئے نے آپ نے فرمایا لوگوں اتنے میرے بابے دے وجود تے وال نہیں سن اور جتنے تیر وجے نے جتنیاں اے تلواراں وجیاں نے میرے امام دے سینے تے برچھا لگا امام چکرا کے سواری تو زمین والایا تے تھر تھرائی نظر دے نال امام نے مدینہ پاک دے راول ویکھیا خیال آیا جے علی اکبر ڈگیا ہے اوے حسین چکیا اوے قاسم ڈگیا حسین چکیا عباس ڈگیا حسین چکیا اوے قاسم ڈگیا حسین چکیا حسین ڈگئے اوے کوئی چکن والا نہیں رہا پاک بی بی زینب نے برقع اوڑھ لیا آکیا ویرا ٹھہر جا کی ہویا جے پتیجے نہیں رہے کی ہویا جے پتر نہیں رہے واہ علی دی تی دی عظمت تو قربان آکیا پائی جان میں
رہیاں واہ حسین کربلا دی سرزمین تے تیران دے نال ون کے بھی نانے دی شریعت تے پیرا پیا دیندہ ہے آکھیا لانا سیدہ خیمے چو بار نہ آویں تو اس ماں دیتی ہے او دیدہ اقوال چادر وچو بار آ جائے تے سورج حیاء دے مارے نہیں نکل دا میرے امام نے مدینہ پاک دے رستے والوے کیا یزیدی جشن منا رہے نے امام نے ویکھیا سر تو لے کے پیرا تک ایک برکا پوش عورت آ رہی ہے امام دے کولا آدھی سر چولی وچ رکھے وے سارے آنو چک کے لے رہے وے میرے وفادار پترا وے نانے دے دل وفا کرنے والیا وے قرآن دی عظمت پچھے مرنے والیا تیری واری آئی ہے کوئی چکن والا نہیں رہا آواز آئی حسین اکھا کھول میں تیری ماں زہرا آئی میں تیری میرا امام سجدے دی حالت وچ آیا اجا گیا جے سینے تے ہاتھ رکھیا جے میرے امام دیو گردن جنوں کملی والے بوسے دے جنوں زارا پاک چوم دیاں رہیاں اس گردن تے جدو تلوار آئی پاک بی بی سکینہ میرے امام دیتی خیمے دا پردہ پھڑ کے کربلا دی ریت تے پیران دے پار بہ گئی تے پاک بی بی زینب نے عورتانو آواز ماری اونا دی چادران دے نال انج کر کے گنڈا ماریاں ایک دوسرے دی چادر دے نال آکھیا تیاری کر لا او میرے ویر دا امتحان مک گیا جے اور ساٹا شروع ہو گیا بے ایمانہ نے میرے امام دا سر کٹیا کٹ کے نیدے دی نوک تے لائے اجے سورج باقی ہے پاک بی بی سکینہ کہندی ہے پپی مینوں بابے کو لے جا تے زینب باندیاں نے تیے ٹھہر جا اجے بار روشنی ہے میں پردے دیوار سا ذرا ٹھہر جاؤ جڑے ویلے سورج ڈوبیا سکینہ بھی برقع پایا اوے پاک بی بی بھی برقع پایا انج کر کے زینب پاک نے خیمے دا پردہ ہٹایا پرندے اڑدے جا رہے سن زینب دیاں ہجکیاں بج گئیاں آکھیا میرے اللہ آجڑے سویرے پرندے گئے سن اے شامی واپس آگئے نے میرا کوئی بھی گیا واپس نہیں آیا میرا کوئی بھی گیا اے واپس نہیں آیا میرا کوئی بھی گیا اے واپس نہیں آیا شامہ پہ گیا نیرہ ہو گیا خیمے آدھے مگروں ہولے ہولے سواری دی آواز آئی سیدہ زینب نے تلوار کٹی آن والے کون سامنے آ آواز آئی سیدہ میں تیرا بابا علی آیا لیتی میں تیرا بابا آیا آکھیا بابا میرے آنا محمد گئے کتے دو میرا ویر
عباس گیا میرے 8 پر آ گئے تسی کتے جو قاسم گیا تسی کتے جو عباس علی اکبر علی اصغر گئے میرا ویر حسین ٹر گیا تسی کتے جو آواز آئی زینب اگے حسین دی بہادری پہ ویکھنا سا ہن تیرا پیرا ویکھن آیا ہن میں تیرا پیرا ویکھن آیا پاک بی بی نے سیدہ سکینہ نو نال لیا تے لاشاں تے آئیاں تھوڑا جا دل نرم کرو یار ساڈے کرو تواڈے کرو یار ایک منجی نکلے وہ شائیں اڈ جاندیاں نے پاک بی بی کدے پتراں دی لاشاں تے پیندی ہے کدے پراواں دیاں کدے پتیجے دیاں کدے لاشاں تے وارو واری بی بی پیندی جاندی ہے اٹھ دی جاندی ہے پاک بی بی نو اچانک پتہ لگا سکینہ کدرے بھی نہیں نیرائے بی بی لب دی آئی وکیا سکینہ پیو دے سینے تے سر رکھ کے لیٹی ہوئی ہے آندھی ہے بابا میں گلاں کرنی آئے دا جواب کیوں نہیں ہو دے دا آکیا بابا بول دے کیوں نہیں بابا گل کیوں نہیں کر دے سیدہ سکینہ نو پاک بی بی زینب سلام اللہ علیہ نے پکڑیا خیمے وچ لے کے گئیاں امام الانبیاء دے غلاموں میرا ایک جملہ یاد رکھنا میرے کریم آقا دے نوکرو میرا جملہ اے یاد رکھنا رب کعبہ دی قسم کربلا دی سرزمین تے جے حسین نے سجدہ بچایا ہے تے خیمیاں وچ سیدہ زینب نے پردہ بچایا پردہ بچایا ہے قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد سجدے تو اوروں نے بھی کیے پر تیرا نیا انداز ہے حسین جو تو نے سجدہ کیا اس پہ خدا کو ناز ہے حسین ابن علی کی نماز ابھی تک جاری ہے حضرات عزیز وقار ناصر ساؤنڈ سسٹم اللہ کریم برکات عطا فرمائے تعالیٰ لے قدمہ میں پڑھ کے تو سیدھا تواڈی زیارت واسطے حاضر ہویا تو میں ذرا اپنی لیڈ اچ کوئی فرق ہے کوئی مائک لگاؤ دوبارہ حضرات عزیز وقار ایک مرتبہ ذرا سارے فرما دو سبحان اللہ اللہ کریم نے قرآن مجید برہان رشید کے اندر ارشاد فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اللہ نے فرمایا انہا بے شک پکی گل ہے گارنٹی علی گل ہے پیڑی گل ہے یا اللہ کیڑی فرمایا اللہ نے سودا کر لیا بول دے جانا ذرا مہربانی اللہ نے سودا کر لیا ہے اے آیت سورہ توبہ دی اور سورہ توبہ دا قرآن پاک دے اندر نمبر نامہ 9 نمبر سورت نجیب الطرفین سنی اس جملے تے بولے گا نجیب الطرفین سنی ہوگا جدی اممہ بھی سنی ہے جدی ابا بھی سنی ہے صرف میں انہوں بولن دی دعوت دے رہے ہیں باقی منہ بند رکھنا یہ سورت کا نمبر ہے 9 تے 9 پتہ کدو بنتا ہے جدو 4 دے نال 5 رلایا جائے جدو 4 دے نال بولو بولو کدھر گئے ہو 4 دے نال 5 رلایا
کیا پنجاں دے نال 4 لایا جائے پھر اے نہ بن دے. اس آیت دی سمجھ انہوں ہی ہونی ہے او جدا تعلق 4 نال بھی ہے 5 نال بھی ہے. اللہ نے فرمایا سودا ہو گیا ہے. تو تسی عقل سلیم والے صاحب علم خوبصورت اور خوب سیرت رکھن والے اب آپ تشریف فرماؤ. سودا کنوں کہندے نے؟ کچھ دے کے کچھ لینا. نہیں سمجھ آئی؟ کچھ دے کے کچھ نہیں آباد آئی. کچھ دے کے کچھ لینا اینو سودا کہندے نے. عرض کیتی یا اللہ لیا کیجے تے دتا کیجے تے سودا کنہ نال کیتا؟ فرمایا من المؤمنین جڑے یار دے اندروں باہروں نو کرنے میں سودا انہاں نال کیتا ہے. یا اللہ کی لے کے سودا کیتا ہے تے کی دتا ہے؟ فرمایا انفسہم انہاں نو کہ اپنی جانہ منو دے دیو وَأَمْوَالَهُمْ اپنا مال منو دے دیو. فرمایا جان تے مال اے سارا کچھ مینو دے دیو بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ تے جنت دا وارث میں تو انو بنا دیاں گا. حضرات میرے کریم آقا علیہ السلام دی حدیث پاک ہے. اچھا وہ آندے نے میں آپ تے ماڑا تے جنج میرے تو بھی ماڑے ہیں. وہ میں تھکیاں تسی اس تو زیادہ تھکے ہو یار. ایک کڑی گل پر میں تو انہوں یہ نہیں دسن آیا کہ میں تھکیاں. میرا یقین ہے کہ مالکان دا ذکر تھکاوٹ کردہ نہیں تھکاوٹ لا دیندہ ہے. تسی تھوڑی جی مہربانی کرو جنہ مرضی چپ کر کے بابا موت پورے ٹائم تے ہی آنی دے. چپ کر کے بیان والے دا میٹر اگاں پیچھے نہیں ہونا تے بولیاں نہ چپ رہیاں موت آئی تے پتہ نہیں کی بننا ہے. تے جے مالکان دی شان بیان کر دیاں موت آ گئی نا زندگی بھی شان والی ہے موت بھی مقام والی ہے. اللہ کریم نے جناب قرآن پاک دے اندر سودے دا ذکر کیتا. میرے آقا دا فرمان سنو. سرکار نے فرمایا انتم سیدہ شباب اہل الجنہ وقرۃ عینی اہل السنہ. میرے کریم آقا نے فرمایا حسنین کریمین فرمایا جنتی جوانہ دے سردار بھی نے تے سنیا دی اکھاں دی ٹھار بھی نے. سنیا دی اکھاں دی جناب اے ٹھار بھی نے. میرے آقا دی اگلی حدیث پاک سرکار نے فرمایا اونی دیر تک کسے سینے دی اندر ایمان دی دولت نہیں اتر سکتی. اونی دیر تک کسے سینے دی اندر ایمان نہیں جا سکتا جب تک وہ دے دل دی اندر میرے کریم آقا نے فرمایا میری اہل بیت دا پیار نہ ہوئے ایماندار ہوئیے. وہ جدے دل دی اندر محمد دے گھرانے دا پیار ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے. اچھا بھائی سودا کرنا ہی پینا ہے تو آڈے نال بھی کچھ دینا جے تے کچھ لینا جے. ہتھوں تے بندہ مقدرہ نہ لی دیندہ ہے لینا دینا ہون نہیں ہے جنہ سدے ہے. تسی صرف زبان ہی جو تے کچھ آکھو نا. میرے بزرگانوں میں کہنا ہی نہیں. میرے بزرگ تے میرے سر دا تاج نے انہاں نال میری کوئی گل نہیں. نوجوان ہاتھ کھڑا کرو جنہ میرے نال اے فرمانا ہے نبی کا گھرانہ اچھا جنہ فرمانا ہے صرف وہ ہاتھ کھڑا کرے آجے.
نہیں تو پورا کرنا پہ ہاں جی مہربانی ہاتھ تھلے فرما لو یہ ہاتھ تسی پتہ کدے کھڑے کیتے نے میں ان وچ بولنا نہیں یہ تسی پڑھن دے نہیں اچا پڑھن دے ہاتھ کھڑا کیتے جے تے مسجد دے ہاتھ چوکے ڈنڈی نہیں مارنی اللہ اللہ نبی کا اچھا ذرا آنکھو ہاتھ پاوے نہ ہلاؤ زبان ہلاؤ اللہ اللہ نبی کا یہ گرانا وراء الورا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے او نہ زور لاؤ جتنا اس کرانے نل پیارے ود زور نہیں لانا ان پھر آکھیا جے اللہ اللہ نبی کا وراء الورا ہے آؤ ذرا سنے آجے میرے کریم آقا نے میرے کریم آقا دی بارگاہ دی اندر صحابہ حاضر نے عرض کی تھی آقا جی آپ لوں وکھنائیوں میں میرے وقت توجہ صرف رکھنی ہے جی آپ لوں وکھنائیوں میں آقا تے آپ ایتھے کوئی نہ ہو کنو ویکھیے میرے آقا نے فرمایا سر تو لے کے سینے تک حسن نو ویکھ لینا سینے تو لے کے پیراں تک حسین نو ویکھ لینا اینا دوواں نو اکٹھا کھڑا کرو گے وچ محمد دی صورت نظر آ جائے جے تے تسی ایڈے ٹلے ذوق نال سنیا نا تو پھر تقریر ہو گئی تقریراں کیتیاں نہیں جاندیاں تقریراں کروائیاں جاندیاں نے مینوں نہ بندیاں دی نہیں سمجھ آن دئی جڑے کھاندے بھی مالکاں دا نے تے بولدے بھی نہیں ذرا پیار دینال کہہ دو سبحان اللہ میرے کریم آقا نے فرمایا انہاں دوانوں اکٹھا کھڑا کرو گے وچ میں مصطفیٰ دی تصویر نظر آ جائے گی اللہ اللہ نبی کا سلامت رب اللہ دعا جہانا دیا عزتائیں عطا فرمائے دے ایسے طرح ذوق دے نال میں کربلا ول جا رہا اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا وراء الورا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل آؤ ذرا میرے کریم آقا نے فرمایا حسن بھی میرا پھول حسین بھی میرا پھول بیلیو ارکانہ شریف وچ بین والیو پھل گلاب دائیوں میں رنگ بھی گلاب دا خوشبو بھی گلاب دی پھل موتی دائیوں میں رنگ بھی موتی دائی ہوئے گا خوشبو بھی موتی دی ہوئے گی میرے آقا نے فرمایا حسنین میرے پھل نے پتہ چل گیا حسنین کریمین دے وچوں اے رنگ بھی محمدی نظر آئے گا خوشبو بھی محمدی خوشبو بھی محمدی آئے گی اللہ اللہ نبی کا آج فرنٹ تے بہنے لے تے پھنس گیا جینا اللہ اللہ بیٹے پڑھو اچھی اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا وراء
करीम आका दी बारगाह दे अंदर एक औरत हाज़र हुई, बच्चे दा हाथ पकड़े आए हुए आके कहन लगी सोनिया ऐ जेड़ा मेरे नाल मरदे खावंद ऐ जेड़ा बच्चा मेरा है ऐ मेरा खावंद कहंदा साडा बच्चा नहीं। मेरे आका ने फरमाया तू क्यों नहीं मनदा सोनिया ना ये दादकियां ते गया है ना नानकियां ते गया है ना मां ते गया है ना प्यो ते गया है मैं नहीं मनदा। फरमाया फिर मेरे कोल की लेन आए हो सोनिया ये फैसला करान आए हो ये बच्चा हलाली भी है कि नहीं है। मेरे करीम आका ने जिस हस्ती नू आवाज मारी बच्चे तो लैके ज़ईफ़ुल उमर तक एक भी कमली वाले दा गुलाम ऐसा नहीं वो जेड़ा इस हस्ती नू ना जानदा में सारे जान देने। बस ये कहांगा वो जेड़ा जेड़ा जिन्ना जानदा है ओने जोर नाल सुभान अल्लाह कहेगा। ये हस्ती कौन है? मेरे आका ने फरमाया सहाबा जी आका फरमाया मेरा बिलाल किथे लगता जेडे चुप बैठे सन ये नहीं जानते हजरत बिलाल नू तुहाडे मुकद्दरा नू सलाम है जेडे जानते हो कह दो जरा सुभान अल्लाह। हजरत बिलाल आए जी आका ऐ हुण सुन्नियां दा इम्तिहान होने लगा। कई जमाने में झूठे होके रौला पाई फिरदे ने तुसीं सच्चे होके मुंह घुट के बैठे हो। चलो ये जड़ी जुबान चुप है किधरे गाली देने दे कम आ जाएगी झूठ मारन दे कम आ जाएगी जे इत्थे नहीं आई। हुण मेरे करीम आका ने फरमाया बिलाल और मैं अगली हस्ती के दरवाजे ते जा रहा। मेरे करीम आका ने फरमाया बिलाल जी आका फरमाया जाओ जाओ मेरी बेटी दे दरवाजे ते जाओ। केड़ी बेटी में नाम एक एक लैंदा जाना है तुसी उच्ची बोलदा जाना है सिर्फ सुन्नी बोलेगा बाकियां नू दावत नहीं। मेरे करीम आका ने फरमाया मेरी बेटी दे दरवाजे ते जाओ। केड़ी बेटी? सैयदा आवाज नहीं आई तैयबा उच्ची जरा आबेदा ताहिरा जाहिदा राफिया राकिया जाकिरा आलिमा फादिला हाफिजा ताहिरा शाकिरा साबिरा हाफिजा कारिया मुहक्किका मुफक्किरा मुहद्दिसा हजरत फातिमा ज़हरा दे दरवाजे ते जाओ और मेरे बेटे इमाम हसन नू बुला के लिया। मैं कसम चुकना पे इस जुमले दे पीछे सिर्फ इस जुमले पीछे मैनू पता हुंदा ना तुसी इमाम हसन दा नाम सुन के खुश नहीं होना तो मैं तुहाडे सामने सस्ती दा नाम ही नहीं सी लेना। हजरत अबू मूसा नू मेरे आका दा दीदार होया तेरज कीती आका जदों असीं आप दा जिक्र करने तुसीं खुश होंदे हो। फरमाया तुहानू मेरा जिक्र करके ठंड पैंदी है जी आका। ते फरमाया चला हो गया तू उम्मती हो के खुश होना है ते मैं लजपाल हो के क्यों नहीं खुश होता। मैं दोबारा नाम लैन लगा जेड़े पीछे बैठे हो वो भी बोले जे मेरे आका ने फरमाया इमाम हसन नू लियाओ। इमाम हसन आए मेरे करीम आका ने मुंह मत्था चुमिया चुम के जनाब अपनी जोली बिच बिठाया। ओ बच्चा ओ जेड़ा अपनी मां दे नाल आया है उठ के खलो गया। मां कहन लगी बच्चिया किधर चला है? उन्हें आख्या अम्मा आवे नबी पाक दी जोली दे अंदर तेरा भी पीर आ गया मेरा भी पीर आ गया। अल्लाह अल्लाह नहीं हौली नहीं भाई अल्लाह अल्लाह। पता कौन पढ़ता पिया?
جڑے ساری دیہڑی پڑھتے ہیں وہ پڑھتے ہیں پہ تواڈے تو کوئی نہیں پڑھتا پیا اللہ اللہ نبی کا یہ گھرانہ وراء آؤ ذرا سنے آجے بچہ امام حسن دے کول آیا اے فیصلہ ہون لگا دیوں کہ بچہ حلالی ہے کہ نہیں امام حسن دے آکے قدمان چمیا سید اسماعیل شاہ بخاری تاجدار کرما والا شریف اپنی کتاب مادن کرم دے اندر لکھیا بچے نے آکے امام حسن دے قدمان چمیا گوڑیاں ہاتھ لایا بچہ جا کے ماں دی جھولی وچ بیٹھا میرے آقا اٹھ کے کھڑے ہو گئے سرکار نے فرمایا بی بی جاؤ فیصلہ ہون لگا دے حلالی کون ہے تے فیصلہ ہون لگا دے سنی کون ہے غور دے نال میرے آقا نے فرمایا جا جاؤ فیصلہ ہو گیا ہے تیرا بچہ حلالی ہے آقا ثبوت کیے فرمایا ثبوت وے قیامت تک میرے بچیاں دے نال پیار حرامی کدے نہیں کرے گا جدوں کرے گا حلالی کرے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت حسینیت سمجھ آ گئی اللہ تواڈے ذوق میں سلامت رکھیں پڑھو ذرا اللہ اللہ نبی کا نہیں یار انجھے نہیں اچھی پڑھو تسی کیوں نہیں پڑھتے پہ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء ہے میرے کریم آقا نے امام حسین دا گلا چمنا کڑی میں کربلا نال ملا لئی میرے امام نے میرے کریم آقا نے امام حسین دا گلا چمنا سیدہ پاک نے عرض کی تھی ابا جان کوئی منہ چم دے کوئی متھا چم دے کوئی لب چم دے آپ حسین دا گلا چم دیو میرے آقا دی اکھاں چوں آنسو آ گئے سرکار نے فرمایا زہرا ایک وقت آئے گا جدو اسلام دی کشتی ڈولے کھان لگے گی پھر میرا حسین باتا لگے گردن جھکائے گا نہیں نانے دے نا دی کٹائے گا میں تاں پیا چمنا فرمایا میں تاں پیا چمنا نانا جان دے نال کیتا وعدہ وفا کرن دی خاطر میرے امام کربلا دے ٹبے تے آئے بابا جی پتہ کدوں آئے جدو دنیا حج پہ کر دی سی نا امام نے حج نہیں کیتا جدو اسلام نو لوڑ پئی ہے ادھر حج جاری ہے قبلہ سائل صاحب حج جاری ہے میرا امام حج نو عمرے وچ بدل کے تے کربلا دی سرزمین تے پہنچے ایک ایک کر کے